السلام علیکم ناظرین، 92.97 جیولن تھرو سٹ کے اولمپک گولڈ میڈل حاصل کرن والے ارشد ندیم نے نہ صرف اولمپک دا 118 سالہ ریکارڈ بریک کیتا اے، سگوں 40 سال بعد پاکستان لئی گولڈ میڈل حاصل کر کے اپنی قوم دے لوکاں دا دل جت کے ہر پاسے خوشیاں ونڈ دتیاں نیں۔ اوہناں اپنی کامیابی دا ذکر کردیاں کوچ سلمان بٹ تے ڈاکٹر علی شیر باجوہ دی خدمات نوں سراہیا اے۔ ایہہ دوویں اوہ شخصیات نیں جنہاں ارشد ندیم لئی سیڑھی دا کم کیتا اے، جیہڑی اوہناں نوں بلندیاں تک لے گئی اے۔ سانوں درخت دے پھل ول تکن دے نال اوہدیاں جڑاں ول وی تکنا چاہیدا اے، جیہدے اتے درخت کھڑا اے۔ حکومت پاکستان تے لوکاں نوں چاہیدا اے کہ اوہ ایہناں شخصیات نوں وی سراہن، تاں جے عظیم کھلاڑی پیدا کرن والیاں دی وی حوصلہ افزائی ہووے۔